اللہ نبی دے پیارو جاگو، اٹھیے، سحری کا انتظام کیجیے، اللہ نبی کو یاد کیجیے۔ آ گیا، آ گیا اکرم سحری والا۔ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں میڈیا ٹاپ اور میں ہوں اورنگزیب بیگ۔ آج میرے ساتھ ایک ایسی ہستی موجود ہے، ایک ایسی شخصیت موجود ہیں جنہوں نے پورا رمضان لوگوں کو اپنے اس ڈبے کو کھٹکھٹا کر بیدار کیا۔ جاگو، اللہ نبی دے پیارو جاگو۔ سحری وقت صبح صبح جب ساری دنیا سوئی ہوتی تھی، انہوں نے ان کو جگایا تاکہ اٹھیں اور روزے کی تیاری کریں۔ ان کا نام ہے کرامت اور ان کا پورا نام ہے کرامت سحری والا، یعنی کہ سحری کو بیدار کرنے والا۔ تو آج رمضان المبارک تقریباً اپنے آخری مراحل میں ہے، تو میں اس چیز کا گواہ ہوں کہ یہ روزانہ کی بنیاد پر ہمارے علاقے میں جو ہے نا لوگوں کو رات کے وقت جگاتے تھے اور یہ ڈبہ کھٹکھٹاتے تھے، جو کہ پرانے زمانے کا ایک سلسلہ تھا۔ یہ آج بھی اس دور میں اس کو قائم کیے ہوئے ہیں۔ تو یہ ویڈیو بنانے کا مقصد یہ ہے کہ ان کو میں نے آج بلایا ہے، یہ لوگوں سے اپنا انعام، اپنا معاوضہ کہہ لیں، ہدیہ کہہ لیں، وہ لینے کے لیے آئے ہوئے تھے۔ تو پہلے تو میری لوگوں سے جو دیکھ رہے ہیں، ان سے اپیل ہے کہ ان کی ضرور خدمت کریں۔ اس طرح کے لوگ جو ہے نا، وہ سال میں ایک بار ہی آتے ہیں۔ دوسرا، ان سے پوچھتے ہیں کہ لوگوں کی طرف سے ان کو کیسا رسپانس ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ اچھا کرامت بھائی، ایہہ دسو کہ تسی پورا مہینہ لوکاں دی خدمت کیتی اے، اج 27واں روزہ اے، تہانوں لوکاں ولوں کیسا رسپانس ملدا پیا؟ رسپانس ایہہ تاں ہے سر کہ جیہڑے گھر دے وی جانا واں، شکر اے مالک دا، اللہ تعالیٰ اوہناں دے مال جان بچیاں دی خیر کرے۔ رزق دے رہے نیں، کوئی 200 دے رہیا، کوئی 400، کوئی 500، میری خدمت ہو رہی اے سر۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تسی ایہہ پورا مہینہ اک ڈبہ وجا کے لوکاں دی خدمت کیتی اے، تے تہاڈے گھر والے، بیوی بچے، اوہناں دا کی ہیگا؟ اوہ خوش نیں؟ ہاں جی، بے شک اوہ خوش نیں ایس توں کہ رزق اے نا جیہڑا، اوہ ایس ٹائم مالک اللہ سب نوں دوے، سب نوں دوے، سب نوں دوے پروردگار۔ ڈیلی روٹی چلی جاندی اے، سحری ٹائم we اور افطار ٹائم we روٹی چلی جاندی اے تے کھائی دی اے تے بڑی دعاواں دئی دیاں نیں تہانوں۔ اللہ تعالیٰ تہاڈے مال جان بچیاں دی خیر کرے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ ایہہ ہن رمضان تے مک گیا جی۔ تے ہن اس توں علاوہ تسی کی بچیاں دی روزی روٹی واسطے کرو گے؟ سر، اساں ایہی کرنا ہے کہ میں بتایا تھا پہلے بھی کہ سر، ہم میر عالم ہیں، براتیں مانگتے ہیں ہم، تو ہم مراثی ہیں، ہم براتیں تو مانگنی ہمارا کام ہے، تو یہی کام ہے کہ ہم براتیں اٹینڈ کرتے ہیں، یہی بات۔ اچھا، تے اوہدے نال روزی روٹی دا کوئی مسئلہ حل ہو جاندا؟ روزی روٹی اللہ تعالیٰ دی ذات پوری کر دیندی؟ ہاں جی جناب، اللہ دی مہربانی نال ساڈی تحصیل پسرور وچ بہت بہت اچھیاں شخصیتاں نیں۔ اللہ تعالیٰ اوہناں نوں صحت دے، تندرستی دے پروردگار۔ شہر پسرور بہت اعلیٰ شہر اے۔ اسیں مراثی ایتھوں دے رہن والے جناب، بہت ہی اعلیٰ شہر اے۔ باہروں دنیا نال آئی نال وی ایہہ پیار کرن والے لوک نیں، بہت اچھے لوک نیں جناب۔ اچھا، تے تھوڑا جیہا ڈگا لا کے دکھاؤ۔ سر، اٹھ کے لاؤ۔ اٹھ کے لاؤ۔ آ گیا، آ گیا، اکرم سحری والا آ گیا۔ جاگو، اللہ نبی دے پیارو جاگو، اٹھیے، سحری کا انتظام کیجیے، اللہ نبی کو یاد کیجیے۔ آ گیا، آ گیا اکرم سحری والا۔ اچھا، مینوں ہن تسی ایہہ وی آخر تے دسو کہ ایہہ جیہڑا تہاڈا ڈبہ اے، ایہہ تسی چاہندے ہو کہ ایہہ تہاڈا کوئی ہور وی وجائے کہ صرف ایہنوں تسی اپنے توں بعد ختم کر دو گے؟ نہیں جناب، ایہہ میں ہی سر وجاواں گا، ہور تے نہیں کوئی وجا سکدا کہ اوہناں نوں پتہ ہی نہیں اے، ایتھوں اینی گل دا ہی نہیں پتہ اوہناں نوں، نہیں وجا سکدا۔ اچھا، تے مینوں ایہہ وی دسو کہ جیہڑی تہاڈی پہلے ویڈیو بنائی سی، اوہدا کیسا رسپانس ملیا؟ لوکاں نے تہانوں آکھیا کہ تہاڈی ویڈیو ویکھی سی یا تسی ویکھی سی؟ ہاں جی جناب، میں وی ویکھی اے سر، بہت اچھی بنی سی تے بڑیاں بندیاں لائک we کیتا اے جناب۔ اللہ تعالیٰ تہانوں صحت دے، بڑی اچھی ویڈیو بنی جناب۔ اچھا، ہن آخر تے مینوں ایہہ دسو کہ تسی پسرور دی عوام، روزدار جیہڑے ہور لوک نیں پسرور دے، اوہناں دے بارے چ کی پیغام، اوہناں نوں کی دینا چاہندے ہو، کی دعا دینا چاہندے ہو؟ اللہ تعالیٰ اوہناں دا نماز روزہ قبول کرے، صدقہ دو جہان دے والی دا۔ مالک بری نظر توں بچائے۔ اللہ ایس کرونے نوں کسے دور سائیڈ تے لے جائے، پروردگار دا صدقہ۔ کل عالمین دی خیر کرے تے پاک رسول ایس عوام، جتھوں سدھا وی عوام اے پاکستان دی، حدود دے مالک سانا سب نوں صحت اور سلامتی دے، تندرستی۔ بہت شکریہ ناظرین، یہ تھے کرامت سحری والا جو کہ ہمارے پسرور شہر میں پورا مہینہ لوگوں کو سحری کے لیے بیدار کرتے رہے۔ میں نے ان کی پہلے بھی ویڈیو بنائی تھی جس میں یہ باقاعدہ پریکٹیکلی طور پر رات کے وقت میں صبح اٹھا تھا، میں نے ان کو دیکھا گلی میں اور ان کی ویڈیو بنائی تھی۔ یہ ویڈیو بنانے کا مقصد ان کو ٹریبیوٹ پیش کرنا ہے، جنہوں نے اس نیکی کے کام میں اپنا جہاں تک حصہ کوشش کی، ڈالا۔ اللہ تعالیٰ کی ذات ہر ایک کو جو ہے نا وہ دیکھتی ہے کہ کس کے اجر زیادہ ہیں، کس کے کم ہیں، لیکن جو کچھ اس رمضان میں لوگ کر سکتے ہیں انہوں نے کیا۔ امید ہے آپ کو یہ ویڈیو اچھی لگی ہوگی۔ اگر اس طرح کی مزید ویڈیوز دیکھنا چاہتے ہیں تو میڈیا ٹاپ کو سبسکرائب کیجیے گا، ویڈیو کو شیئر اور لائک کیجیے گا اور بیل آئیکن کو ضرور دبائیے گا۔ اورنگزیب کو اجازت دیجیے۔ اپنا خیال رکھیے گا۔ اللہ حافظ۔